بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال شروع جڑا حدوں مہربان بہت رحم والا ہے۔ قل اعوذ برب الفلق، اے نبی کہہ دیو میں صبح دے رب دی پناہ وچ آؤنا من شر ما خلق، ہر او شے دی شر توں جڑی انہیں پیدا کی تھی، ومن شر غاسق اذا وقب، تے ہنیری رات دے شر کولوں جدو او ہنیر چھا جاوے، ومن شر النفاثات في العقد، تے گنڈا وچ پھوکا مارن والیاں دے شر کولوں، ومن شر حاسد اذا حسد، تے حسد کرن والے دے شر کولوں جدو او حسد کرے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہ دے نام نال شروع جڑا حدوں مہربان بہت رحم والا ہے۔ قل اعوذ برب الناس، اے نبی کہہ دیو میں لوکاں تے رب دی پناہ وچ آؤنا ملک الناس، لوکاں دے حقیقی بادشاہ دی، الہ الناس، لوکاں دے معبود دی، من شر الوسواس الخناس، وسوسہ پاؤن والے پیچھے ہٹاؤن والے شیطان دے شر کولوں، الذي يوسوس في صدور الناس، او جڑا لوکاں دے سینیاں وچ وسوسے پاوندا ہے، من الجنة والناس،